عزیز بھائیو، اللہ تعالیٰ کا نہایت ہی شکر ہے کہ جدی توفیق کے خاص نال اسی مغرب دی نماز بارمات ادا کی ہے۔ دعا کرو اللہ جتنی اسی بیٹھی اللہ تمام دے گناہاں نوں نیکیاں دے تبدیل فرمائے۔ میرے محترم بھائیو، جس دور سے اسی گزرے ہاں بڑا ہی خطرناک دور ہے اور ہر دوسرا بندہ کسی نہ کسی پریشانی کے اندر مبتلا ہے، بلکہ ساڑھے معاشرے اندر کئی بندیاں دے مزاج بن چکے ہیں کہ انہاں دا کام صرف لوگاں دے اندر ڈر پیدا کرنا ہے۔ کوئی بندہ حکومت دیاں پابندیاں تو ڈردا ہے، پریشان ہو جاتا ہے، پھر وہ بیچارہ ڈردا ڈردا سیاستداناں دے ڈیرے تے جاندا ہے، کوئی ریلیف لبدا ہے، اتوں بھی ڈردا ہے، پھر بیچارہ ڈاکٹر کو جاندا ہے، وہ بھی ڈرا دیتے ہیں۔ یعنی بندہ پھر یہ سمجھتا ہے کہ جڑا دین اسلام میں یا زندگی یہ پریشانیاں دا مرحلہ ہے، حالانکہ یہ بھی گل نہیں۔ اللہ پاک نے جتنے پریشانیاں زمینساں رکھیاں نے انہاں دے بدلے اپنی جنت بھی بنائی ہے۔ میں دعا کرنا اللہ جویں ایتھے جماواں اللہ سانوں جنت وچ بھی اکٹھا فرمائے۔ اچھی دعا تو میرے محترم بھائیو، دین اسلام سختیاں کا نام نہیں بلکہ دین اسلام خوشخبریاں کا نام ہے، اور جیڑی خوشخبری اللہ پاک نے روزے داراں واسطے رکھی ہے اون دا تھوڑا جہا میں تواڈے سامنے تعارف رکھنا ہے۔ اون دا نام ہے جنت۔ کی نام ہے؟ جنت۔ اللہ پاک سانوں سارے نوں جنت دا داخلہ دے۔ میں اون دا ایک منظر تواڈے سامنے ذکر کراں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئی درود و پیار نال سارے پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔ کہو سبحان اللہ۔ بس زیادہ تھوڑا وقت نہیں لینا، ایک بڑی گل کیا کو سبحان اللہ۔ نبی پاک فرماتے ہیں جنتیاں نو اللہ پاک اعلان کرن گے، جنتی جنت دے دروازے تے آن گے تے اللہ پاک سب تو پہلی خوشخبری دین گے، سب تو پہلا سرپرائز جنتیاں نو جنت دا ٹکٹ بھی ملے گا تے نال کملی والے دا دیدار بھی ملے گا۔ تو سبحان اللہ۔ اللہ سانو سونے دا دیدار کروائے۔ اللہ اللہ کوئی شب لاجواب ہوئے تے اکھیاں چ خواب ہوئے تے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے۔
राज राज मुख तका कदी भी न खोलाए खां राज राज मुख तका कदी भी न खोलाए खां मुक जान सावा पर मुकिया ना खाब होवे कोई शाफला अल्लाह सानू सोने दा दीदार करवाए अल्लाह सानू जन्नत भी देवे ते सोने दा दीदार भी देवे उठी आखो आमीन अल्लाह अल्लाह नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया मेरा दीदार होएगा किथे हौदे कौसर ते नबी पाक फरमाते ने कल क़यामत दा दिन होएगा ए गल सुनिया जे कितनी बड़ी खुशखबरी है नबी पाक फरमाते ने हर नबी अपनी उम्मत को नाल लेके आएगा हर नबी दी उम्मत होएगी ते मेरी उम्मत सारियां उम्मतां नालों बड़ी होएगी नबी पाक फरमाते ने सारे नबियां दे हाथ अंदर एक झंडा होएगा मेरा झंडा सब तो बड़ा होएगा और मेरे झंडे का नाम लिवाउल हम्द होएगा नबी पाक फरमाते ने मेरा एक हौद होएगा जितनी चौड़ाई अल्लाह पाक ने इतनी बड़ी बनाई है नबी पाक फरमाते ने जिन्हें मक्के को लग के उमान है मक्के को लग के उमान का सफर तकरीबन 1000 किलोमीटर का बनता है नबी पाक फरमाते ने मेरे हौद के सज्जे पासे रहमत इलाही दा फरमाना चलता होएगा जिंदे जो अल्लाह पाक दियां रहमतां लखदियां होणगियां और नबी पाक फरमाते ने मेरे हौद दे बर्तन अल्लाह पाक ने सोने दे बनाए ने चांदी दे बनाए ने और प्याले और सागर इंज चमकदे होणगे जिवें आसमान दे सितारे चमकदे ने नबी पाक फरमाते ने मेरे हौद दा पानी दूध नालों चिट्टा शहद नालों मिठा ते बर्फ नालों ठंडा नबी पाक फरमाते ने जेड़ा एक बारी पी लवेगा दोबारा कदी भी उन्हें प्यास नहीं लगेगी ते कई बंदे कहते ने लो जी बर्फ नालों ठंडा ते पीते ही जाता असी कहते हैं लभना ही लोहे जिन्हों कमली वाले की जुबान ते यकीन ओनू लभना अल्लाह अल्लाह सानू सोने दे हत्था चो हौदे कौसर पिना कुछ आखो आमीन अल्लाह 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 मैं कुर्बान जावा नबी ए हुन जेड़ी गल करन लगा नबी पाक फरमाते ने अल्लाह दे नबी दे सहाबा कहन लगे सोनिया हौदे कौसर दे बड़ा रश होएगा एडियां उम्मतां कठियां होणगियां तुसी अपने उम्मतियां नु किवें पहचानोगे ए गल सुनिया जी तवज्जो नाल नबी पाक फरमाते ने जेड़ा मेरा उम्मती होएगा नमाज ते पढ़दा ही होएगा ते नमाज पढ़दा होएगा वुजू ते करदा ही होएगा वुजू भी करदा होएगा ते ओंदे वुजू वाले अदा इंज चमकदे होणगे जिवें चौदहवीं रात दा चंद पिया चमकदा है मैं दूरों वेख लवांगा मेरे उम्मती आ गए ने मेरे प्यारे आ गए ने हुण गल सुनिया जी नबी पाक फरमाते ने कि इंज दे होणगे उन्हां दे चेहरे भी चमकदे होणगे उन्हां दे पैर भी चमकदे होणगे मैं जल्दी जल्दी उठांगा मेरे उम्मती आ गए मैं इन्हां नूं पानी पिलावा अचानक एक पर्दा आ जाएगा एक दीवार आ जाएगी मैं कहवांगा अल्लाह सुनिया मेरी उम्मती आ गए मैं इन्हां नूं पानी पिलावा आवाज आएगी नहीं नहीं सुनिया ये तुहाडी उम्मती नहीं इन्हां तुहाडी जान तो बाद दीन नूं बदल दिता इन्हां शरीयत नूं बदल दिता नबी पाक फरमान के सोहबत कर मैं तुहानू देखना भी नहीं दा निकल जाओ मैं तुहानू पानी नहीं पिलाना वीर जी गल समझण वाली है ए जिन्ने भी तुसी आ करके बैठे हो अल्लाह तुहाडा बैठना कबूल फरमाए कई बंदे ने
اور دین بدل دیتے نے آتے نے مولانا پھر کی ہویا اللہ کے نبی نے 2 پڑھیاں نے اسی 4 پڑھا کے تے کیڑا مسئلہ ہے اللہ کے نبی نے پہلے پڑھیا ہے اسی بعد وچ پڑھا کے تے کیڑا مسئلہ ہے اللہ کے نبی نے ایتھے ہاتھ پڑھنے نے اسی ایتھے بنا پڑھا کے تے کی بن جائے گا میں کہنا سونیا تسی سارے میرے پیر لگدے ہو مینوں کوئی تکلیف نہیں تانوں بھی تانوں پریشانی والی ہے جڑا نبی پاک کی سنت تو ہٹ جائے گا میرے نبی کا دین بدل دے گا کل قیامت والا دن ہوئے گا اللہ دے محبوب پیغمبر دے عہدے کو سے تو محروم ہو جائے گا کہ یہ تو جانا ہے نبی پاک کو پانی لگ جائے کہ اللہ میں تو سنت عمل کرنے والا بنا دے پانی اونوں لبنا ہے جڑا سنت تے عمل کرے گا اللہ سب سنت تے چلنے والا بنائے اللہ اللہ آقا دیاں جنہیں اپنایا سنتا آقا دیاں جنہیں اپنایا سنتا جنت چ آقا دے نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا رتبہ کمال ہوے گا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں ملے پین نو پلان والا آمینہ دا لال ہوے گا اللہ اللہ ہن گل سنیا جے ذرا عہدے کو سدا پانی پی لیا نبی پاک فرماتے نے میں اپنے امتیاں نو لے کے جنت دے دروازے تے جاواں گا اللہ پاک نے جنت دے 8 دروازے بنائے نے میں دروازہ کھڑکاواں گا ممبل باب کون دروازے تے میں کہاں گا آنا محمد کہو صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے میں جنت دے اندر جاواں گا اے آخری گل سنیا جے ذرا ہن جنت وچ چلے گئے ہاں جنت وچ نعمت دنیا کمال نے سب تو پہلے لباس پہنایا جائے گا بندہ کتے جائے گا سردی دا موسم ہوئے اوتے سردی دا لباس لب جائے گرمی دا موسم ہوئے گرمی دا لباس پانا پہ جائے نبی پاک فرماتے نے جدو جنتی جنت وچ جان گے انہاں نوں لباس پہنایا جائے گا کیویں دا ریشم دا لباس سونا لباس جس بارے قرآن کہتا ہے فرمایا وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا منصورا وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا عَالِيَهُمْ ثِيَابُ سُندُسٍ خُضْرٌ وَإِسْتَبْرَقٌ وَحُلُّوا أَسَاوِرَ مِن فِضَّةٍ وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا سونا لباس ریشم دا لباس نبی پاک فرماتے ہیں اے جڑی کھجور ہے نا ایں وچ چیلی ہوندی ہے ایں دانی نو چیلی دے وچوں بڑی جی چیلی نکلدی ہے ایندا بھی لباس پہنایا جائے گا اور نبی پاک فرماتے ہیں سونے دے زیورات پہنائے جان گے سونے کنگن پہنائے جان گے اللہ دے محبوب جی کی تو تک پہنائے جان گے نبی پاک فرماتے ہیں جتوں تک وضو دا پانی جائے گا اتوں تک کنگن لب جان گے یہ خوشی دی گل ہے نا یہ شوق دی گل ہے میرے نبی دا صحابی ہے وہ وضو کردا ہے ایتھوں تک نہیں ایتھوں تک وادو تو لیتا ہے پوچھا گیا یار تو یہ کیوں کرنا ہے کہ میں ایتھوں تک سونا لب جائے گا میں جنت دے سونے کے لب جان گے یہ شوق دی گل ہے میں دعا کرنا اللہ سارے جنت دیاں نعمتاں دے دے اللہ سی روزے رکھنے اللہ جنت وچ بھی کٹھیاں کر دے اللہ اللہ میں دعا کرنا اللہ سنیا اے جنی ساتھیاں نے وقت نکالیا ہے اللہ جی نہیں تے بیٹھیاں اللہ جنت وچ بھی کٹھیا کر
اسی آپ کو آمین جنت کے لیے اللہ اللہ وہ جنت جیتے بچ ہمیشہ جوانی جیتے بچ مچھلی دی پہلی مہمانی جیتے بچ سونے تے چاندی تے برتن نصیبہ والے سبحان اللہ برتن وہ جنت جیتے بچ زمردی زمینہ تے بچھیاں سبز رنگ کلینا کلینا تے ریشم تے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بہے نے اندازہ نہ جنت کدی لا سکو گے کیڑی کیڑی نعمت کو جھٹلا سکو گے اللہ تعالیٰ جنت بھی بخائے اللہ تعالیٰ مکہ مدینہ بھی بخائے جنہیں مکہ مدینہ میں بلاد کھڑا تو ماشاءاللہ اللہ تعالیٰ مکہ مدینہ بھی لے جائے میرے بھائی کہہ رہے سن چاندی شار پڑھ دیا لے میں پڑھ دینا اللہ اللہ مینو لینا پیرو اینا شہران دے وچ دل لگ جائے نبی جی دے پیران دے وچ او دل کردا اے او دے پاسوں ماں اس جنت تو مدینہ اداس ہواں لکھیا جاواں پیلا لاتے زبیران دے وچ دل لگ جائے نبی جی دے پیران دے وچ ایک بڑی میرا کو سبحان اللہ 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 میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں میرا دین اور ایمان مدینے میں ہے پھول کھلتے پڑھ پڑھ کے صلی اللہ چپ کر کے رہی ہے یہ بات صفا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے ایک بڑی بلا کو سبحان اللہ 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 نا تو برنی نا چھا بندیا نا پیور نا ماں بندیا ہر شئی آخر مک جانا ایک رہنی رب دانا بندیا نا تو برنی نا چھا بندیا نا پیور نا ماں بندیا او تو جو رب کرنا کدی مانے اپنے وچ کریا کر جو قرآن نے تینوں دسیا اے او تے عمل بھی کریا کر کل دن ہاتھ تیری تھاپ دیا تبرواری کل دن ہاتھ تیری تھاپ دیا ہر شئی آخر مک جانا ایک رہنا ہی رب دا نام دیا نہ کفرنی نہ چھاپ دیا نہ پیورنا نہ ماپ دیا اللہ کی دعا ہے اللہ کی بھی سونی جنت اللہ اس جنت سانو باس بنا دے اللہ اس منزل کو قیامت تک آباد فرمائے ان چلان والے محنت کرنے والے اللہ تمام کی زندگی در برکت عطا فرمائے سارے ساتھی سلطان